جی دوستوں السلام علیکم، امید کردا سارے ٹھیک ٹھاک ہو سو، اپنی لائف پہ خوشباش ہو سو۔ تو میں جی محمد حفیظ، تو تسی دیکھتے ہو ہمارا یوٹیوب چینل حفیظ کچن ولاگز۔ اج اسی جلدی آسے ہیں اسلام آباد اتوار بازار جڑا کہ پشور موڑ پہ لگدا ہے۔ تو کچھ چیزاں اساں ضرورت آسیاں او تو تساں کو تھے جل کے دساں کہ اساں سن کے شاپنگ کرنی آسی یا کہ خریداری کرنی آسی۔ تو جڑے پرا ماڑی ویڈیو دیکھتے ہو، بھین پرا جڑے بھی لوگ ماڑی ویڈیو تے آئے دیو، چینل کو ضرور سبسکرائب کریو، بیل آئکن دا بٹن دبایو، ویڈیو اچھی لگے تو لائک کمنٹ ضرور کریو۔ تو اساں دا ایک لائک ماڑے واسطے کافی سپورٹ ہے۔ تو جب تک اسی پہنچتے ہیں اپنا اتوار بازار، تب تک تسی اس ویڈیو کو انجوائے کرو، دیکھو، اپنی ویڈیو پوری واچ کریو، اسکپ نہ کریو۔ تو اس تو بعد اتوار بازار پہنچ کے تو سنگ دستے ہیں اساں سن کیڑی شاپنگ کیتی ہے اور کے کرنا واسطے اسی گئے دے آسیاں۔ تو ماڑے نال ماڑی چاچا زاد ماڑا پرا ہے، گاڑی ڈرائیو کردا ہے آصف۔ تو اسی دوئے نال چلتے ہیں، بیک گراؤنڈ تے میوزک چلدا ہو سی تو سان کولو میں اس دا آواز جڑا ہے سلو کیتے دے کیونکہ پھر یوٹیوب دی پالیسیز دے خلاف جلدی ہے ویڈیو۔ تو انجوائے کرو تسی بھی اپنا ماڑی ویڈیو انجوائے کرو، دیکھو اپنا اسلام آباد دا مال گیما گیمی دیکھو، پھر اتوار بازار پہنچ کے تو سن
اچھا جی دوستو، اسی پہنچ گئے ہیں اتوار بازار تے اسی کرنا واسطے آیا سی بسترے تے اتھے کی دکاناں تا آیا بسترے دیکھتے ہیں۔ بسترے انشاءاللہ اساں چیک کیتے نے، بھائی اساں کے چلائی دستا اساں اس کو بھی اچھی کوئی اساں دس جس تا سٹف ذرا تھکنیس جس کی زیادہ ہوئے، یہ بھی اچھی اسی جڑی اسی دیکھتے ہیں لگی تے، لیکن اس کو اس پھر اساں اندر کھڑے دکاناں دے اتھا اساں کے سنے والی تلائی دسی، یہ ماشاءاللہ اساں پسند آئی اور اس کی تھکنیس اور نرم بھی اسی کافی زبردست تلائی اسی۔ اساں سنے ایک دو تلائیاں پرچیز کیتیاں، بھائی کا اساں سنا ہے اے جی دوئی بھی کٹ تے اساں ہے کوئی اور رنگ دس اس بیت، بھائی سنا اساں کے والا رنگ کٹ کے دسیا، چونکہ اس رنگا پہ پھر دو آسیاں نا، اس وجہ تو اساں سن بھائی کا ہے اس رنگا تسی واپس سیٹ تا کر کے نو تے اساں ایج والی چاہتے ہو جڑا اساں تو سن پہلے رنگ دیتا اساں ایک جے رنگا دیاں اساں دو چاہتے ہو تے دو تلائیاں اساں سن چاہ کے دیاں۔ پھر میں بھائی کو پوچھا جی اے کہ چیز ہے، بھائی دسیا اے ہوتا دی رضائی ہے تے اساں ہے اے بھی ایک کٹ کن تے اے بھی سن پھر اساں سنے کہ بھی کڑا لی تے نال اساں کو اور بھی چیزاں ضرورت آسیاں کافی مناسب مل گئیں اساں کے اتوار بازاروں تے انہاں کول جی اور بھی کافی کچھ مٹیریل پیدا سا، ایرانی کمبل اور کورین کمبل اور بیڈ شیٹاں اور اس قسم دا ہر کچھ انہاں کول اویلیبل آسا، چٹائیاں۔ پھر اساں سنے رضائی کڑا لی جی، رضائی اساں پسند آ گئی، اساں پھر اپنا سامان چیک کیتا جڑا اساں سن قیدا اسا، اس وچ اساں دو تلائیاں چاہ کے دیاں والیاں، ایک سرانا چاہ کے دے، ایک رضائی چاہ کے دی، بیڈ شیٹاں بھی اساں دیکھیاں۔ پھر بیڈ شیٹاں میں اساں کہ بیڈ شیٹاں بھائی دستا اسا یہ اتلیاں دو اساں پسند آ گئیاں۔ اچھا رضائی اساں کڈا لی، اپنا سامان ڈن کیتا، اپنے آئٹم گن دیا اسی، اس تو بعد آسا بھائی نا ہے جی بل بڑھاو، اس تا بل دیو اساں بل اس تا کتنا ہو گیا، بس آپس میں ڈسکشن لگی دی اسی کہ بس اتنے وچوں جڑا ہے تو ماں خیال آیا کہ ذرا اور سامان بھی کرنا، تو میں آسا بھائی کو آہے کر دیں اسی بھی لوگ تھا اینڈ اپنا تو آئیاں کرے نا نال جلدی جی اپنے صاحب مکا چی اساں پھر واپس جلنا بھی اور میں واپس آ کے کوکنگ بھی کرنی ہے۔ تو دوستوں اگر مڑا جاتا ویلاگ تو پسند آیا ہوئے تو سبسکرائب لائک